ساک ماڑیاں دے کھوہ لین ڈاڈھے۔ غازی صاحب۔ جی جی۔ اج دی حقیقت پیش کر رہیا، وارث شاہ صاحب نے صدیاں پہلے لکھی کہ حق ماڑیاں دے کھوہ لین ڈاڈھے، ان پجدے اوہ نہ بولدے نیں، تے نہیں چلدا وس لاچار ہو کے، موئے سپ وانگوں وِس گھولدے نیں۔ کدی آکھدے ماریے، کدی کہندے آپ موئیے، تے ماڑے ماڑیاں نہ دکھ فولدے نیں۔ تے مایادار نوں کرے نہ کوئی جھوٹا، جھوٹا کرن کنگال نوں ٹولدے نیں۔ تے وارث شاہ لتاڑی دے پے مارے، اوہ ماڑے ڈردے مونہوں نہ بولدے نیں۔ ایہہ اج دے دور دی حقیقت ہے جناب۔ ایہہ جیہڑے ماڑیاں دے چنگیائیاں وی آ، اوہ تکڑے کھوہ کے لے جاندے آ، اور جیہڑے تکڑیاں دے عیب وی آ، اوہ وی ماڑیاں دیاں جھولیاں چ پے جاندے آ۔ تسی اکثر ویکھیا ہوئے گا کہ جیہڑے مالک ہوندے آ، اوہ نہاتے دھوتے ای رہندے آ۔ جیہڑے اوہناں دے ملازم ہوندے آ، جیہڑے اوہناں دے نوکر ہوندے آ، اوہ یقین کرو بے دوسے ہو کے وی۔